کہ اکھیں رتیاں، اکھیں رتیاں شوق توں رتیاں نئیں، لہو دار نشانی ہور اے، جیہڑی جگ سمجھیندا اے او تاں نئیں، دراصل کہانی ہور اے۔ اے کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے، میرا شوہ دا آسرا ہور بشر اے، مکران دا ہانی ہور اے۔ یا رگ بھر کے میریاں ہنجواں دا ونج سینہ ٹھار کسے دا۔ رگ بھر کے میریاں ہنجواں دا ونج سینہ ٹھار کسے دا، متاں بعد اچ ملنا پئے جاوی، میرا چن دربار کسے دا۔ میرے دم دی انجم ویل ہکا، بن تاں حقدار کسے دا۔ وین جرموں نہیں برباد کریندا، انج نت گھر بار کسے دا۔ یار ظہیر بھائی، کہ بھل ویندن راج تے خیش قبیلے، جداں عشق پڑھیندا اے پٹیاں۔ بھل ویندن راج تے خیش قبیلے، جداں عشق پڑھیندا اے پٹیاں۔ کچیاں تے صدق رکھا دیندا اے، تے کامے مگر ٹریندا اے۔ رائے عظیم کریلا، انہاں دی نذر شعر۔ ماشاءاللہ۔ کہ بھل ویندن راج تے خیش قبیلے، جداں عشق پڑھیندا اے پٹیاں، کچیاں تے صدق رکھا دیندا اے، تے کامے مگر ٹریندا اے جٹیاں۔ اسے عشق اچ انجم زمانے تے ہن ملخ مصیبتاں کٹیاں۔ کدی سنیا ای سدھراں ملن دیاں، خیریں تھل مکران چوں۔ مینوں اج دا عشق نبینا لگنا اے، یا تاں وچلا مار کے لایا، یا اج کل حضرت قیس وانگوں ساری عمر گزار کے لایا۔ مناں انجم میں تیری تاں عظمت، سر حق تے وار کے لایا۔ حر وانگ یزید دے لشکر چوں حب دار نتار کے لایا۔ میرے خیال وچ تھوڑے جیہے ادھے آویے اختر بھائی، کہ پیا وینا تیرے شہر نہ اوساں میں دل توں سبل بنا کے۔ نہیں چڑھدیاں سنگتاں توڑ کدی ہر کہیں توں منہ جھڑکا کے۔ افسوس بنائیاں کل قسماں، سولی اودھراں انجم چڑھا کے۔ لہہ آندا اے غرضاں گڑ توں مٹھیاں سرکار دے کول بھنوا کے۔ کہ یار غربت دا چار دیواری اچ منیا اے کڑکار تاں ہاسے۔ ہاسے جیہو جئے انجم نگری دے، میرا چن سردار تاں ہاسے۔ ہکے تویاں دی سنگت نویل سدایا اے، ویسے انج گھر بار تاں ہاسے۔ او چلو کجھ ای سہی پر سجناں دی کنڈ مگر قطار تاں ہاسے۔ گھنگرو دے بنھن دا ول دس کے پہلے عشق دی تھاپ تے لائے ای۔ مڑ انجم دا وقت جوانی دا میرا ڈھول سنجاپ تے لائے ای۔ تے تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، جھٹ میل ملاپ تے لائے ای۔ کہیں ہور تے آپ نوں لا چھڈیا ای، مینوں اپنے آپ تے لائے ای۔ فیضان عادل کاٹھیا، انہاں دی سارے بھراواں دی فرمائش اے، نظم اے، بڑی مشہور نظم اے۔ میں اس ویلے دا بندہ ہاں، جیہڑے بندے میری عمر دے ہن، جنہاں جنہاں بندیاں قلم دوات نال لکھیا اے، انہاں نوں دویاں، جیہڑے انہاں پچھے اے ٹاٹ توں ہٹے ہوئے لوگ، ایہہ بینچاں تے بہہ کے پڑھن، چلو انہاں نوں وی ساڈا ویلا یاد آ جاسی۔ میرے بھائی قاسم کالوآنہ صاحب، تہاڈی نذر کہ میں اس ویلے دا بندہ ہاں۔ توجہ کرسو تے انشاءاللہ چس آسی۔ اختر بھائی، کہ میں اس ویلے دا بندہ ہاں، او ویلا انج دا ویلا ہا۔ او ویلا کیویں دا ای؟ یار، جداں کہیں نوں کنڈا لگے ہا، ساری وسوں پیڑ جنیندی اے۔ تساں جاگ کے سننی اے تے میں نظم سناونی اے۔ میں اس ویلے دا بندہ ہاں، او ویلا انج دا ویلا ہا۔ او ویلا کیویں دا ای؟ جداں کہیں نوں کنڈا لگے ہا، ساری وسوں پیڑ جنیندی آئی۔ اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن، رل مل کے داج جڑیندے ہن، مڑ آہر چا کرنا شادی دا۔ یار پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا۔ میں اس ویلے دا بندہ ہاں، سروں ننگیاں دھپ شپ نہ لگنی، ڈر خوف ذری وی شام دا ناہی۔ سروں ننگیاں دھپ شپ نہ لگنی، ڈر خوف ذری وی شام دا ناہی۔ ڈر خوف ذری وی شام دا ناہی۔ ماں پچھنا نال دے ویہڑے چوں، توجہ کرسو، ماں پچھنا نال دے ویہڑے چوں، میرے بالاں نوں کہیں ویکھیا اے؟ بھڑ پونا آٹا گنھدی نوں، لگی سانک چھوڑ کے بھجدی آئی۔ سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ میں اس ویلے دا بندہ ہاں، میں اس ویلے دا بندہ ہاں۔ سگلا صاحب، شعر ویکھنا اے۔ سگلے میرے بھرا ہن، میری اک اتھے نئیں جیہڑی اے نا ساڈی تحریک ہو گئی اے، بھائی نور، اللہ انہاں نوں غریق رحمت کرے، میرا بھرا ہی۔ شعر ویکھنا اے کہ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آہی۔ اساں کڈھ کے بورا بستے چوں ہک ارلی تھار تے سٹنا چا۔ یار ہک قاعدہ ہوندا ای پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ ہک قاعدہ ہوندا ای پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ ہک تختی نال سلیٹ آہی، ہک گاچی ہوونی مٹی دی۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور حاصل نظم شعر اے، سارے بھراواں دی توجہ چاہساں کہ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور ہاسے، یار اوقات ویکھنی اے کہ بال دی اوقات کتنی ہو سکدی اے۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور ہاسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ ہک بئے دا، اوقات مطابق، رستم بھائی، اوقات مطابق چور ہاسے، اوقات مطابق چور ہاسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ ٹھٹھ گالا گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہا۔ میں اس ویلے دا بندہ ہاں، مہربانی، میں اس ویلے دا بندہ ہاں۔ یار میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ میں باندر قلعہ جاندا ہاں، میں چھوت چھپتن کھیڈی اے۔ اوداں کوڈی تے پڑ کوڈیا، اوداں چرچا ہوندا ای کشتی دا۔ اوداں چاء ہن وینی پھدن دے، اوداں گبھرو پنجری چیندے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے۔ میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے۔ ہائی چون سواد سہاگے دا، کئی واری کنکاں کیریاں ہن، ہتھ نال وساکھ وی کیتا اے۔ میں گڈے ڈھوئے کھلواڑے تے، سارے پڑ تے مانجھا وگدا ہا۔ میں ڈٹھا ڈھیری باندی نوں۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور شعر تے توجہ قاسم بھائی کہ بہوں ستھری دیرے داری آ، ہک قوم دے وچ سردار ہوندا ای۔ بہوں ستھری دیرے داری آ، ہک قوم دے وچ سردار ہوندا ای۔ اوہدے منہ چوں جیہڑی نکلے آ، اس گل تے پہرا دپدا ہا۔ اوداں رشتہ قوم گنیندا نا، اوداں لام دی لاج وکھیندی آ۔ اوداں آپ توں وڈیاں بندیاں دا پیو جتنا قدر کریندا ہا۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور جس شعر واسطے ساری محنت کیتی ہے کہ انجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نا۔ انجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نا۔ اوداں تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ دسدا۔ وڈا سانگا ای پگڑی وٹی دا، دوئی ساجھ آ وکھری گھوڑیاں دی۔ بھاویں خون دا رشتہ نہ ہوندا، بندے پیو دادے نوں ویہدے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ یار میں ایویں گل نہیں کر چھوڑی، میں دوویں ویلے ویکھے ہن۔ اج آیا اے دور مشیناں دا، او دیرے داری مک گئی اے۔ اج آیا اے دور مشیناں دا، او دیرے داری مک گئی اے۔ نہیں لجاں رہیاں لام دیاں، ہر کہیں نوں آپو اپنی اے۔ میں انجم روز سچیندا ہاں، میں کس ویلے دا بندہ ہاں؟ میں اس ویلے دا بندہ۔ والسلام۔